الحمدللہ رب العالمین والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدا بمقالتي لكن مدحت مقالتي بمحمدي أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے. اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ این پاک جمعۃ المبارک چ رل مل بہن اپنی بارگاہ چ قبول مقبول فرماوے. پیارے دوستو، اللہ کریم نے اے جہان جو بنائے اندے وچ نیک بھی ہیں گناہگار بھی ہیں، لیکن زندگی تا دوہیں گزریں دن. نیکیں دی سڑک آنج ہون دیئے، گناہگاریں دی سڑک آنج ہون دیئے. لیکن جائیں ویلے دنیا تو گزر ونین، اگر گناہگار مر ونے ان کو غسل بھی دیویں دوں، ان کو کفن بھی پویں دوں، ان دا جنازہ پڑھا ادب نال مونڈھے تے چاہ قبر ون سمیں دوں. تے جے اگر نیک مر ونے ان کو بھی تا ادب تے احترام نال پجیں دوں. یارو پتہ تا نہ لگا جو رب کو منا تے کیڑا پیا ویندے، رب کو رسا تے کیڑا پیا ویندے. اے جڑی آیت پاک میں پڑھیم اللہ صحیح دے وچ ذکر کیتے. عرشیں والا رب فرمین دے یا ایتھا النفس المطمئنہ، اے نفس اطمینان والا سون سنہیرا اپنے رحمان والا. یارو اے ہے کتھا نفس ہے کائیں وچ حضرت قاظمی سیندے ڈاڈے پیرہن حضرت میران بیک رحمت اللہ علیہ. تے اے جوان سید ہا تے جیندہ مرید ون تھیا او غیر سید ہا، لیکن بھامے سید ہا جدہ ہاتھ ملا کھڑا ہا ہر شیخ دے ناتے کر سب کچھ قربان کی تی کھڑا ہا. فرمائے جائیں ویلے پیر سڑے ہا، فرمائے سڑے بے کوہا نوکری ہی ہو تی کھڑا ہا جی ای ہو بن کریں دہا. ایک دیہارے جو سائیں کو کاوڑائی تے رنج آئی، فرمائے بیکھا ہٹ ون میری نگاہ کنوں اج کنوں بعد میرے سامنے. آج دا کوئی مرید ہوئے آتا کہ آ غلامیاں مائیں کھڑا کریں نا تو بے کبو ہے کنو پیا ہٹیں دے وال پیر تھوڑن کے بے دا مرید ون تھی ساں. لیکن سید ہا لجپال جو ہا ہوں کو پتہ ہا جو پیر دا شان ہوندہ چاہے.
جڑا سائیں فرمائے ہٹ ون میرے اکھیں دے سامنے وال نامی وال رووی پہ آدھے ربا تیڑا لکھ شکرے آکھیس اکھیں دے سامنے نامی کانڈ پیچھو رہن کنو تا کائنسی جھلیا جے میں کتروں تڑھیں دا وال بیکھا کی میں کریں دا چلو کانڈ دے پیچھو جھوکا لے ساں لک لک تے محبوب دا چہرہ تکے ساں سائیں دے بوہے کنو پرے مائیں ناوے ساں فرمائنے 6 مہینے جوان وقت لنگھایا 6ویں مہینے جو رب بارش وسائی تے سائیں دی چھت سال ہی جیری ہوں دی چھت ترم پئی سائیں نفلی وچن آپ دی گھر والی او پاک بی بی کہیں ویلے بچے کو ایڈے سمیں دیے ایڈو چھت ترمے تے وال ایڈے ون سمیں دیے آدھی کھڑیے دیکھو میرے سائیں دے کم جیڑے کم دے مرید ہن انہیں کو ہٹا چھوڑیے نے جیڑے روٹی دے تروڑے انہیں کو بلہا چھوڑیے نے آپ سلام پھیریے فرمائنے میری نمازی خراب کیتی ہے کہیں تو حق کو جا کے کیا ہے وہاں کے سونا میرا پتر بیکھا ہا جیرے ویلے سڈوں ہا حاضر ہوندہ سہیں نوکریاں کھڑا کرندہ ہا ہوں کو بھجا چھوڑی تے ٹکر دے تروڑے کو بلہا چھوڑی آپ فرمائنے کاوڑی جو میں بیٹھی کائیں بھجائے تیرے بیکھے بس سہیں 6 مہینے تھی گنتے ہوتا آیا ہی کائیں نہیں فرمائنے مائیں بھجائیں وہ بھنا تا کائیں نہیں مائیں ہٹائیں وہ ہٹیا تا کائیں نہیں اور ساڑھ لومن تیرے ذمے اتھائیں بیکھا سڑوامن بیڑے ذمے جڑا بی بی زور دا صد ماریے میرا پتر بیکھا مسلمانو جڑا آواز مرشد گھروں آئیے بارے شنجوں دی بیکھا سائیں دی وسدی آئیے آدھے ربا تیڑا لکھ شکرے والوی پیر دے گھروں یاد میری تھئیے خوش تھی فریدہ شاد ول دکھڑیے کنا کر یاد ول اجھو جھوک تھو آباد ول یہاں نینی وہاں دی ایک منی فرمائنے جڑا بی بی پکار لئیے بیکھا سائیں قدم گردن ون جھکائیے اماں کیویں فقیر دیا دئیے فرمائنے میرا پترا تو بھی ہومیں تے بچے بارش چپو سونین اے چھت جو ترم دی کھڑیے مسلمانو ہنالے دی موسم نہ ہئی ہار دا مہینہ نہ ہا فرمائنے میں پوہ دی موسم ہے سخت سردی بارش پئی وسدی ہوں وسدی بارش جوان کارا بنے دے ول مرشدی چھت ونگلی بین دے جڑا چھت مکمل تھائیے دید نگاہ کرم دی جڑا مرشد فرمائیے فرمائنے وہ میڈا بھی کھائیں جڑا سہیں فرمائے میڈا بھی کھائیں والدھار نکل گئی ادھے جی ہو جی ہاں میڈا سیاں ہاتھا تیری کریمہ منت لامی اپنے بوہے کنو میں کو ہرگز نہ ہٹامی جہیاں کہیاں تیریاں نہ کر یار کریر او جی میں جوڑیو اوے تھیاں واسنا ہم تقدیر فرمائنے جے میڈا بھی کھائیں والو دے کیوں کھڑی آو میڈے سینے نل سینہ رلا جڑا مرید چھلانگ چھت کنو لئیے مرشد بھاجتے بھاکل پئیے سینے نل سینہ رلا موتے مورکھ فرمائنے ونفخ
نفخت فیہ من روحی فرمائنے بیکھا جیڑا کچھ مرشد میرے سینے وچ پا چھوڑے آج سارا نور ولایت دا میں تیرے سینے موا چھوڑے مسلمانوں ایویں شانہ نہیں مل جان ایویں مقام نہیں مل دے پہلے نوکری کرنی پمدیتے والشان مل دے اوہو میرا بیک رحمت اللہ علیہ آپ فرمیندنی ناکھیں جو ایویں نفسے تے ایویں کائنی بیکھا بوکھا کوئی نہ ہر دی گٹھڑی لال کھولن دا والنیاں دا تجاں پھیرن کنگال فرمائنے نیک چی نفسے برے بچی نفسے لیکن نفس دیا حالتاں ترائے ہن ایک نفس امارہ بیا نفس لواما بیا نفس مطمئنہ تے جڑے نفس کو اطمینانے ہوں دی خاطر پیاتھیں دا اعلانے مسلمانوں نفس دیا حالتاں بھی ترائے ہن رب کنے ونجان دے دروازے بھی ترائے ہن ہر نفس رب دا مہمان ہوں دے ہر نفس کو کھن ونجان اللہ مالک دا دربان ہوں دے پر گھن اویں میں دے جی میں رب دا فرمان ہوں دے ہر نفس رب دا مہمان ہوں دے رب خود ہوں دا میزبان ہوں دے پر گھنوں میں دن جی میں خالق دا فرمان ہوں دے مسلمانوں جیڑے ویلے اللہ کریم فرشتے کو بھیجیں دے وال خود بیٹھا ڈسیں دے اللہ فرمیں دے این کنے پیاویں دی اتھا سزا دیواہے اتھا انام دیواہے ہاں سینسا کو کیا پتا مہمان کون بنیاویں دے مجرم کون بنیاویں دے فرمائنے جڑا نفس امارہ اے نفس امارہ ہوں کو سڑیں دن جڑا مدینے والے کنرو گردان ہووے جڑا حامی شیطان ہووے اے دعازان ہووے اندہ دوجھے پاسے دے دھیان ہووے جڑا اے جھے دی موت دا ویلام دے اللہ فرمین دے فرشتو جڑا فلانے کنے ونجا ہے لوہے دے گرز چاہتے ونجا ہے جہنم جہت کریاں گھن تے ٹورا ہے وہ گرز جیدے دے حلقوں میں چگھتا ہے نر گھٹ کو چیرتے ان کو میں دے پیش کرا ہے فرمائنے اے پیا ویندے مجرمین وانگوں تے کوئی پیا ویندے مہمان نازنین وانگوں یارو ایمان ڈالا کو ہاں ای حادت اپنے ویتا کہیں وہی ہو نفس اپنے ویتا کہیں نہیں بانگ جائیں ویلے ملے مسیت ویندوں یا دوں مولوی جانے تے مسیت جانے جے اگر مسیت نسے ویندے وال دیکھ گھن اے جھے دی موت ہے کہ جھی فرمائنے نفس امبارہ ہوں کو سڑیں دن جیڑا مدنی تو دل نہ لٹواوے جن کو کم میرے محمد دا پسند نہ آوے آپاں جو حضور دا کلمہ پڑھ دوں صحیح آپاں کو حضور صحیح دا کم پسند ہم دیں یا نہیں ہم دیں وہ کیوں نہ من جو خود رب بیٹھا فرمے دے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمائنے بے شک مدنی سیدی صورت چتوارے کتے عملی نمونے جے صورت دیکھو میرے محمد دی دیکھو جے سیرت دیکھو تو میرے سونے محمد ہنسیں کیوں سارے کنوں سونی شکالے میں دے حضور دی اکھ اتھائیں اکھ لگ پئی ہے عرشیں وادے رب غفور دی تے جڑے ویلے محب محبوب کو سنگرے دے ایمان اللہ کا حسن کوئی کمی رکھے دے
یار ایمان نہ لکاں ہاتھ ہومن بی بی زلیخا دے چہرہ ہوئے یوسف علیہ السلام دا اے جو سنگار کروے سے کیا حسن کوئی کمی رکھے سے یار کنگھی چاس دینا دے سے یا زلفیں کو تیل صحیح نہ لے سے یا سر میں یا سلائیاں صحیح نہ چھکے سے فرمائنے نانا جدہ زلیخا محبوب کو سنگرے سے او بھی کمی کائنہ رکھے سے تے جدہ رب یار کو بڑے سے او بھی والا کمی نہ رکھے سے اللہ فرمین دے محبوبات دا وڈوہا دا چہرہ بڑے ساں واللیل دا ظلفاں بڑے ساں مازاغ البصر دا اکھیں بڑے ساں علم نشرہ دا سینہ بڑے ساں گھر تے دا شہر مدینہ بڑے ساں دیکھانا اللہ دیکھ سے تے کوں تے منے سے میں کوں مسلمانو فارسی اچ عشقہ دن تے قرآنی کو محبت پیا کھیں اللہ فرمین دے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ میرا محبوبہ آخرے انہیں کو جیرے محب بنن چاہندن مائیں اللہ دے او وال نوکر بن ونجن تائیں رسول اللہ دے وال محبوب بن ویسن مائیں اللہ دے مسلمانوں تھوں پتہ لگ دے ہر نیکی نور نالا نورے پر ساری کنو پہلے عشق محبوب مدینے والا حضورے ہنسی ساری کنو جے اگر عشق حضور دا چنگائیں آدھے نمازی چنگی روزہ بھی چنگا حج تے زکاتی چنگی لیکن ساری کنو پہلے عشق علی برات چنگی صحیح والا کوئی دکان رسوہا جتا حضور دا عشق وکدہ ہوئے تے سنگے نو دساں جا سنگ سبحان اللہ والا کیسو تا سنگ پر مسلمانوں خیال کرے جو جڑا میٹرک کرنا ہوئے ول ماسٹر کنے ونی دے جڑا قرآن پڑھنا ہوئے ول کہیں حافظ کنے ونی دے تے جڑا عشق محمد دا گھننا ہوئے ول کہیں کامل کنے ونی دے وجہ تانی کامل بھال بھلیں دا کائنی عشق میرے محمد دا رب کہیں کو دا کائنی تے جڑا مرشد رنگ لا چھوڑے میڈا کوٹ دا گھوٹ نارے مار علا چھوڑے آدھے جڑا عشق فرید استاد تھیا سب علم عمل برباد تھیا پر حضرت دل آباد تھیا سو وجد کنو لکھ حال کنو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فرمائنے جے تانی کامل بھال بھلیں دا کائنی او تانی رب رنگ کہیں کولیں دا کائنی عشق محمد دا کہیں کولیں دا کائنی مسلمانوں کامل فرمیندن و کائنات چ مشہور مثالے کونین چ کھلیا حالے مجنو دی دل لیلہ دینا آکے سہیں ڈٹھے وے اے حضور دے منبر تے لیلہ مجنو جنگال ہی کریں پر اساں کھیندوں و یار ہیکن مجازی محب محبوب بہن حقیقی محب محبوب جڑا ساں انہ جنگال ہی سنیں دوں والتے دے عشق کو تازہ کریں دوں آدھوں یار ایتا مجازی محب محبوب انہیں دا عشقی ڈٹھی تو تا حقیقی محبوب دا محب ہیں وہ اپنے اندر ہی جھاتی پا جو چوکی محبت حضور درنگے ہے حضرت جلال الدین رومی رحمت اللہ علیہ آپ فرمیندن جو مجنو کو کہیں ڈٹھا جیڑا جنگل دے وچ ہوئے ایک میدان ریتلا ہون دے وچ جھوکاں لئی بیٹھے دھرتی کو تختی بنائی بیٹھے انگل دی پنسل بنائی بیٹھے ہر جاتے لیلہ لیلہ لکھوائی بیٹھے پوچھانا لیں پوچھے وہ یار اے محنت ودا کریں دیں تبتی دھوپتے لیلہ لیلہ ودا لکھیں دیں ایک کائندہ نہ آئے ہوا کہ صحیح ہے میری محبوبہ دا نا
ماں ایندہ موہے باں وہ یار تتی دھوپتے تتی رہتے ودا لکھیں دی کیا فائدہ تے کو مل دے وہاں کہ جتی واری لیلہ دا نا لکھیں دا اتنی دل وچ سکون پہندا میرے محبوب دا نا جو ہے میرا دل ٹھر دے رومی سیاں کھنوئے جیرا لیلہ کی تے مجبور ہے اور لیلہ دا نا لکھے تے دل ٹھرے وہ کنجوسا محمد دا عاشقیں سبحان اللہ کہنا کیسے وہ حضور دا ذکر سنتے تو تا ٹھریا کر محبوب نال عشق رکھا کر والا دیکھ جو محبوب رنگ لیں دے کی میں حضور دے رنگے ہوئے جیری لیلہ نال دل لاتی مجنون حضرت حاجی شاہ سی رحمت اللہ علیہ فرمیندن جو رنگ دی ساملی ہے زیادی سونی نہ ہے لیکن دل لے جائندے نالی لگ پوے فرمائنے کئی باری استاد سمجھایوس تے عقل نہ آیوس پیو سمجھایوس تے عقل نہ آیوس ساریاں کو مجبور تھی ڈسایوس آکھیوس و ظاہر بھی نگاہ تو حاکوں خوب کتا گمراہے آدھے وہ اے ظاہری تو ہری دید ہے نا جو آدھو کالیے تے کالیے وہی ظاہری آنکھ تو آگو گمراہ کی تو حضرت حاجی شاہ سی رحمت اللہ علیہ کچی والے حضور خورشید ملہ سی فرمیندے ہن جوان تہا کچی والا تے گال کرندہ پکی والا فرمائنے آپ دے شیرنا فرمیندے لوگے آکھا مجنو کو تیری لیلہ سخت سیاہے او مجنو پھر جواب دیتا ذرا دردوں چھک کر آہے آکھوز و ظاہر بھی نگاہ تو کو خوب کتا گمراہ دید ہوئے تا قسم خدا واللیل اذا یغشائے آدھے و ظاہری اکھیں کو دیکھتے آدھے و جو کالیے و توجہ تا کرو قرآن دے و جو قسمہ پیا چیندے محبوب جڑا لا مکان تے پیا ویندے دسو ہمیں کو میراج علی رات جری ایک کالی ہے یا چٹی ہے یار دلیلہ دا سنو جا آدھے شب اسرات لیل قدر او شب اسرا معراج علی رات جڑا مدنی لا مکان تے ویندے ہی نئے اکھی نال سونا محمد رب دا دیدار پیا کریں دے مسلمانو ایک نکتہ دے مانجے سبحان اللہ کرو جائیں ویلے سرکار گن رب دا دیدار کیتے یارو رب دا دیدار سوکھا تا کئی نہیں ہر ایک تانی کر سکدا حضرت موسیٰ علیہ السلام کوہ تور تے ویندے ہن اللہ سے کو کہندے ہن اللہ سیاں مہربانی کرتے دا اللہ ڈاڈھا مٹھائے جائیں ویلے علیں دی میرا ہاں ٹھر دے سہی جائیں ویلے اللہ مٹھائے والا دل کرندے جرا علیں دا بیٹھے ہوں کتا دیکھا صحیح مہربانی کرتے یار بنے دی تا پکا بنا میں کولا اپنا دیدار تا کرا اللہ صحیح فرمائے جو کچھ منگے ساری مٹیے میں رب کریم دی دیدار نہ منگیے مٹیے محمد کریم دی صحیح مہربانی کر میں کوئی شوق ہے تیرے دیدار کرنڈا فرمائنے جے اگر دیدار کرن چاندین ڈائریکٹ میں کو نوی دیکھ سکدا اس سامنے پہاڑے میں اپنے حسن دی ایک تجلی پہاڑ تے سٹیں دا جے اگر اے جھل گیا تجلی تو ہی جھل ویسے مسلمانوں جائیں ویلے اللہ سے اپنے حسن دی ایک تجلی سٹیے پہاڑ جلتے سرما بڑھ گئے ریزہ ریزہ بڑھ گئے موسیٰ علیہ السلام جو ڈٹھن بے ہوش تھی یارو ایک حسن دی صرف تجلی ہے اتھا پوری ذات ہے لیکن قرآن دم بازا غلبہ شرو وما تغا اے مدنی جیڑا سونے اکھیں والا سونے سرمے والا جیڑے ویلے رب دے بے مثلی چہرے تے میرے مدنی نگاہ ٹکائیے نہ آنکھ جھمکائیے نہ پپلی نمانے چاہیے جڑا
جڑا حضرت موسیٰ علیہ السلام ڈٹھے بے ہوش تھی گن جڑا سونا محمد ڈٹھے حضور مسکدے بیٹھے کیا آدھا پہ مجنون آدھے و شب اسرا جڑا مدنی گے لا مکانے تے نماز اللہ توفہ گھنے امت کی تے دسوں ہوئے او کالی رات یا چٹیے والعدیار جری لیلۃ القدر دی رات مولوی دسیں دن جو قرآن رب پیا فرمیں دے لیلۃ القدر خیر من الف شہر اے جری لیلۃ القدر دی رات 1000 مہینے کنو افضل بنائی رب دی ذات ہمیں یا 1000 مہینے کنو جری افضل رات دسو ہمیں کالی ہے یا چٹی ہے اگے اے جڑا کعبہ غلاف پئی کھڑے اے ویس جو وٹائی کھڑے دسواں غلاف کالا یا چٹا ہے آدھے شب اسرات لیل قدر مازاغ کا جل کالا ہے کعبہ کالے ویس اندر مخلوق دی سجدہ گاہے فائق اکھ حق بھی مجنون وچ لیلہ نور خدا ہے کامنے لا دن وے جیندی دل لیلہ دے پچھوں مجبور ہے اندے کتے کالوین لیلہ دی نور ہے تے جیڑا عاشق پاک حضور ہے اندے کتے نماز چکاوان تے داڑھی منوامانی منظور ہے آکے واسیں واساں سکھ کنو 8 دہاڑ دے بعد جمعہ سنن ویندے سے جو مولوی صاحب کوئی نبی ولی دی گال سنے سے اے وال نکے نکے مسئلے چھڑی بیٹھی پر مسلمانو انہیں نکے مسئلے دی خبر ہوں ویلے پوسے جڑا لکھ من مٹی منہ دے اتوں اوسے آمنی موت یا کہنا سے جے تکڑیں تو والا نہ علاج اگر آمنی تو سبحان اللہ تکر چاہ حضور درنگے ہوئے تے موت کو ایمیں نہ سمجھیں فرمائنے الموتو جسرن یوسل الحبیب الى الحبیب فرمائنے موت کنو مدن در رہیں پیا وہ ایتا محب تے محبوب کو ملا منڈا سر جائے حضرت بلال سین رضی اللہ تعالیٰ عنہ حضور دے معظم حضور دے عاشق حضور دے عشق یکا مارا کھنیا رہن لیکن جائیں ویلے موت دا ویلائے نہ سین آپ دے نال گھر والی بیٹھیے اولاد روندی پئیے گھر والی روندی بیٹھیا یہ ہائے جدائی ہون نکھڑ ویسے ایسا کنو مسکن فرمائنے جدائی نہ اک واہ خوشی وہ سونا ایسا کو چھوڑی ویندو جہاں چھوڑی ویندو خوشی کیا دیئے فرمائنے جن کنو نکھڑیا ویندا بال تے زالے جن کو وانج مل سامنا دا لالے جائیں والے حضور میں کو ملن ولا خوش نہ تھی ماں تے روما ویندا حضور دے رنگے ہوئے موت آمنی ہے لیکن تو میں جنازہ پڑھتے نکھڑ کھڑ دوں جیڑے ویلے میت کچھیں دن کبارے چوانج سمیں دن اتھائیں کھڑتے آکھیں دن بسم اللہ وعلا ملت رسول اللہ فرشتو اسائی کوں مدنی دی ملت سمئی ویندوں رب دے ناتے پوجئی ویندوں فرشتے آدن وے بندہ پہلے دھرتی دے اتو کھڑ کوڑ مرندہ ہمیں ہون زمین دے ویچ کھڑتے کوڑ کھڑا مرے وہ کتھائیں سے ملت رسول کریم والی ملت ہے قل بل تابعو ملت ابراہیم حنیفہ ملت ویسا ابراہیم والی وال ڈاڑھی رکھے ہا رسول کریم والی وال گال ہو ویسا تعظیم والی فرمائنے او وقت آمنے آج موقعی عاشق حضور دا پکا صدوا جا صرف صدوا نا اوہ سیرت محمد آنگے بڑا
فرمائنے نفس امارا ہوں کو سڑیں دن جیڑا مدنی تو دل نہ لٹواوے جن کو کم میرے محمد دا پسند نہ آوے نفس لواما ہوں کو سڑیں دن جیڑا ڈوبن کی جھمر رچاوے تھی ونیس شوق تحجد دی نماز نہ کھناوے آونیس شامت والجمعت بھی لنگھناوے جے اگر خیال تھی ویس وگھاوے تے حج کرتے آوے والولے تے غریبیں دے رقبے تے قبضے پاوے دھیری تنسیخ چڑھاوے دعا کر اللہ ڈوون کی کنو اپا سارے کو بچاوے تے نفس مطمئنہ ہوں کو سڑیں دن جیڑا فرض واجب مستحب تک نہ کھناوے جیڑا چوکھٹ محمد کنو سیر نہ چاوے والو غوث و لازم بن محبوبی درجہ پاوے جڑا ایجھے دی موت دا وقت آمدے اللہ فرمین دے فرشتہ خیال کریں آج میرے یار کنے پیاویں دی ان دے سامے اچاوی نہ علامی کونڈاوی نہ کھڑکامی یار میرے کو نہ پیا دڑکامی جی میں مایا کھاں ہولے ہولے ونجتے میرا پیغام پجامی اکھیا ایتو ہن نفس المطمئنہ اے نفس اطمینان والا سون سنیڑا اپنے رحمان والا ہاں سیاں کیا حکم ہے فرمائنے ارجعی اللہ دے ہون واپس آون الہ ربے کے اپنے رب کنے ہون واپس آون اللہ سیاں اڈتا فرمین دی الحمدللہ رب العالمین تمام جہانے دا رباں ساجن دے پالن والا لیکن کریمہ اتھا والا ہوں کو بیٹھا تھی اپنے رب کنے فرمائنے اپنے دا ایک سبب بے ایوی دل موہان دا ڈھابے آدھر نسی اپنے حاجی صاحب اپنے حافظ صاحب اپنے جام ملک صاحب آئے بیٹھے نا فرمائنے اپنے دے لفظ بولا نال مونجھی دل بھی خوش تھی پمدیے فرمائنے ارجعی لا ربک ہون واپس آون اپنے رب کنے مردیاتن جل رب کنے پر خوش خوش جل یارو ایمان نہ لکھو ہاں جیڑا 50 سال پال پال بچے کو وڈا کرئی بیٹھے اجم پتر کھوٹ نہیں بنیا عرشے والا سڑوئی بیٹھے ونجان دل کریں دے کہیں دا بھلا حضرت خواجہ غلام فرید سی فرمین دن گزری آویلہ کھلان حسن دا آیا وقت فرید چلن دا اوکھا پائنڈا یار ملن دا جان لباتے آندھی ہے فرمائنے جل رب کنے پر خوش خوش جل مردیا تن تو بھی خوش جل او بھی تے دوتے خوش جل زندگی تائیں رب کو خوش کیتے ہن رب تے کو خوش کرے سے ہاں سی کلہا جلا سارے تائی تھائیں میں کلہا جلا فرمائنے کلہا کی تھائیں فادخلی فی عبادی کلہے نہ جول رلے صحیح کہیں دے رلے فرمائنے آنکھ لوٹ تیڑا مرشد پیشوا بھی آیا کھڑے تیڑا پیو ماں بھی آیا کھڑے ہر یار آشنا بھی آیا کھڑے وہ خوش قسمت آتے کو گھننا خود محمد مصطفیٰ آیا ہاں صحیح تھا نا میرا بنگلین کوٹھین میرے بستر کولے کولے سونے سونے کاٹن دے کپڑے پہنا میں کو مٹی اچوان سمے سو فرمائنے واد خولی جناتی مٹی نہ سمے سون جو لتا صحیح جیری کبر تے کولے سون جنتا پاک بنے سون اللہ حضور دے صدقے مرن کنو پہلے موت دی تیاری کرن دی توفیق نصیب فرماوے اللہ تو کو خوش رکھے جنہیں سنتا نہیں ادا کیتے ہیں سنتا ادا کر گھنن وآخر دعوانا